بلال نے کانے چ پوچھا ابو بکر کنے دا خریدے آئی کیونکہ بلال نو خیال آیا کل او دا غلام سا آج اے دا غلامہ کرنی تے غلامی ہوئی ہیں کنے دا خریدے آئی صدیق فرمان لگے جی یار دے عشق دی منڈی چو وکیاں بڑا مہنگا وکیاں بلال جدو اپنا مول سنے نا تے رو کے کہہ لگے اوگد ہار کو چجی کو جی نکمی نت نکاری پر سائیاں مول خریدی سیو دے کے قیمت پاری سائیاں خریدیا مول ود گئے میری ملت دے نوجوانوں بلال جدو رسول کریم دی بارگاہ چاہے تے اے انج کر کے دروازہ کھلیا نا میرے نبی دی نگاہ جدو بلال دے چہرے تے پئی جدو اج عشق حسن دی منڈی وچ آیا میری ملت دے نوجوانوں سید عالم اٹھ کے کھڑے ہو گئے او غلام جن مار پہندی سی نا اج دے واسطے رسول عربی اٹھ کے کھڑے ہو گئے جا کے سید عالم نے جا کے تے بلال دا ایک بازو اپنے کندھے تے رکھیا ایک صدیق نے اپنے کندھے تے رکھیا نبی کریم لے آ کے اپنے سامنے بٹھایا نا تے بلال دی اکھاں چتھرو انج جویں تسبیح ٹٹ جاوے تے تسبیح دے دانے گردے نا انج بلال دے آنسو گر رہے نبی کریم نے فرمایا بلال نگاہ اٹھا تے میرے ول ویکھنا تے بلال نگاہ جھکا کے کہنے لگے کملی والیا اسا غلاماں کدے مالکاں دے چہرے نہیں ویکھے اسی نگاہ اٹھائیے تے مار بڑی پیندی ہے میرے کریم نے فرمایا بلال اج کسی دنیا دار دا غلام نہیں بنیا اج خدا دے یار دا غلام بنیا ہے ہن نگاہ جھکا کے نہیں ہن نگاہ اٹھا کے جیا کر میرے آقا علیہ السلام نے بلال نو فرمایا بلال اج تیرے عشق دا تینوں میں تینوں کوئی بدلہ نہ دیواں انعام نہ دیواں سارے صحابہ حضور ول ویکھن لگ پے کہ اج بلال نو کی انعام ملدا ہے میرے آقا علیہ السلام نے فرمایا صحابہ یاد رکھو ساری کائنات تے نبیوں تو پہلے میں محمد جنت وچ جاواں گا ساری امت تو پہلے میں محمد دی امت جنت وچ جائے گی بلال تیرے عشق دا انعام ہے کہ تو محمد تو پہلے جنت وچ جاویں گا سارے کملی والے ول ویکھن لگ پے کہ کملی والے جنت دا تالا تے تساں کھولنا ہے تے تہاڈے تو پہلے کوئی میں جا سکدا ہے میرے آقا نے فرمایا صحابہ قیامت میں جڑی سواری تے بیٹھ کے میں جنت وچ جانا ہے اس سواری دیاں واگاں پھڑ کے اگے کہ میرا بلال ٹردا ہوے گا اے محمد تو بھی پہلے جنت وچ جاوے گا پھر او دی میرے آقا نے اذان دی ڈیوٹی لگائی ایڈی مٹھی اذان پڑھدا سی ایڈی مٹھی اذان کہ حضرت داتا صاحب رحمت اللہ علیہ اپنی کتاب کشف المحجوب وچ فرماندے نے کہ میرے نبی کسی سفر تو تھک کے مدینے آنا تے مدینے آ کے نبی کریم نے فرمانا ارحنا یا بلال بالصلاۃ حضور نے فرمانا بلال اذان پڑھ محمد دی تھکاوٹ اتر جاوے وہ اذان پڑھ کے میرے نبی کی تھکاوٹ ہی اتار دیندا ہے ہن میں جڑی آیت پڑھی جدو بلال نو حضرت ابو بکر نے اتنا مہنگا خریدیا نا تے مکے دے کافراں گل مشہور کر دیتی ایک مشہور کی تھی کہ بلال دا ابو بکر تے کوئی احسان سی اس احسان دا بدلہ دین واسطے ابو بکر نے بلال نو اتنا مہنگا خریدیا ایک گل جدو مکے چ مشہور ہوئی نا الانسان عبد الاحسان انسان احسان دا غلام ہوندا ہے ہووے بندہ نسلی تے کسے دا احسان ہووے نا سر تے اگلیاں نسلاں نو دس کے جاندا کہ فلاں بندے میرے تے احسان کیتا اور بندے نو یاد رکھیا جے تلسی رام ایک ہندی شاعر گزرے انہیں آکھیا سی تلسی باں اصیل کی بھولے سے چھو جائے آپ نبھائے عمر بر اگلوں سے کہل جائے انہیں آکھیا سی جی ہووے بندہ اصلی تے نسلی تے راہ جاندیاں کسے دے نالوں دی باں کھہ جائے نا تے او پھر او دی باں ہی پھڑ کے کہندا کہ ہن تو میرے نال باں لگا دیتی میں تینوں نسلاں تک نبھا کے بکھاواں گا کہندا تلسی باں اصیل کی بھولے سے چھو جائے آپ نبھائے عمر بر بیٹوں سے کہہ جائے اور اصلی بندہ او ہوندا نسلی ہوندا ہے جڑا نسلاں تک احسان نبھا کے بکھاوے لوگاں نے آکھیا کہ ابو بکر دے سر تے بلال دا کوئی احسان سی اس احسان دا بدلہ ابو بکر نے بلال نو خرید کے آزاد کر کے دتا ہے ایک گل تے لوگاں ابو بکر نو کیتی پر رب نے جواب قرآن چ دتا بھائی گل تے محنت ابو بکر نو ماریا پر رب نے جواب قرآن چ دیتا ہن قرآن چ اللہ نے جواب کی دیتا سنو تے بس محفل برخاست کریے اللہ نے رجا فرمایا وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّى وَمَا لِأَحَدٍ عِندَهُ مِن نِعْمَةٍ تُجْزَى إِلَّا ابْتِغَاءَ وجه ربه الأعلى ولسوف يرضى
پروردگار نے ارشاد فرمایا او جڑا متقی ہے جو سب تو بڑا متقی ہے اللہ نے ان متقین اتقا فرمایا فرمایا وَسَيُجَنَّبُ الْأَتْقَى الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّىٰ اللہ نے فرمایا وہ جڑا سب تو بڑا متقی ہے اپنا مال اللہ دی بارگاہ وچ خرچ کردا ہے اللہ نے فرمایا او تے کسے دا احسان نہیں فرمایا صرف اکو کر دے میرا مال پاگے ہو جائے فرمایا بلا سوف یردا ام قریب دا رب دے تے راضی ہو جائے گا نوجوانوں گھٹو روڑا والے خود کو جواب دے آنے والے جدو کملی والے دیا دمتان دیواری آئی اللہ نے قرآن نے فرمایا والا سوف یعطیک ربک فترضا جدو صدیق دیواری آئی اللہ نے فرمایا والا سوف یرضا فرمایا والا سوف یعطیک ربک فترضا تیرا رب تینوں اینا دے گا تو راضی ہو جائے گا صدیق دیواری آئی تے فرمایا والا سوف یرضا فرمایا دے رب تے راضی ہو جائے اے جڑے یردا تے تردا دا مطلب سمجھدے نہیں انہاں میری گل دا لطف لینا ہے والا سوف یعطیک ربک فترضا تے صدیق دیواری فرمایا والا سوف یردا اللہ نے قرآن وچ لوگاں دا جواب دیتا کہ نا ابو بکر تے کسے دا احسان نہیں میرے آقا علیہ السلام نے جو فرمایا جن نے میں محمد تے احسان کیتا میں دنیا تے دا بدلہ دے دیتا تو میرے نبی تے اتنا احسان کر دیتا میرے نبی دے تے اتنا احسان کر دیندے نے میرے نبی فرمایا جن نے میں محمد تے احسان کیتا میں دنیا تے دے بدلے دے چلیا پر ابو بکر تیرا بدلہ میں ادھار رکھیا ہے سونے کیویں فرمایا تینوں دنیا تے نہیں دینا میں تینوں قیامت نو بدلہ دینا ہے اے جڑے اسی نقش بندی ہے نا اے اسی ادھار والے کھاتے تے جدو قیامت دا دینا ہونا نا رحمان صاحب تے صدیق نے ہونا نا تے میرے نبی نو آکے کہنا جو میرا ادھار بھی اتارو تے پیسے تے نہیں نا صدیق نے قیامت لو لینے میرے نبی فرمانا پوچھو ابو بکر کو پوچھو ایک ہی چاہتا ہے تے صدیق نے کہنا ہے شفاعت تے ساری امت دی کرنی جے پر آ جڑے میرے کھاتے والے نا انہاں دی شفاعت ذرا پہلے کر دے آجے اسا سنیاں دی تے یقین کرو موج لگ جانی ہے کیونکہ اسی صدیق والے کھاتے جا جانا ہے اسی ادھار والے کھاتے جا جانا ہے تے ساڈی ذرا قیامت نو موج چھتی لگ جانی ہے کیونکہ اسا صدیق دے ادھار والے کھاتے جا جانا ہے اے فیصل آباد ایک بہت بڑے خطیب گزرے نے انہوں دا نام سی حضرت پیر سید افتخار الحسن شاہ زیدی رحمت اللہ علیہ فرماتے نے میں ٹرین چ سفر کر رہا تے ٹکٹ لینا بھول گیا وہ چیک کر جدو ٹکٹ چیک کرنا آیا تو میں نے خیال آیا تو میں کہتے ٹکٹ لئی نہیں یا تو میں نے اگلے سٹیشن تے اتار دے گا یا میں نے گرفتار کرائے گا یا 11 گنا جرمانہ لوے گا فرماتے نے جدو چکر قریب آیا تو میں اس طرح کر کے ڈبے چ جہاتی ماری تو بڑا سونا جا بابا بیٹھا بابا کون ہے تاجدار چورہ شریف میرے سائیں لجپال یوسف المشائخ دے دادا جان حضرت قطب العالمین حضرت بابا جی پیر سید حیدر شاہ بادشاہ رحمت اللہ علیہ بیٹھے تے نال آپ دا خادم بیٹھا چکر کہندا بابا جی ٹکٹ تے فرماندے نے میں اونا نالا میں اونا نالا او چیک کر جا کے بابا جی نو کہندا ٹکٹ بندے 2 سن ٹکٹاں 3 چیک کرائیاں سبحان اللہ گھر جا کے بولے تھوڑا لنگر کھا کے آئے کرو بندہ سبحان اللہ کہیں جو گو جاندہ ہے میں تو انہوں آکھا سی میں آج تو انہوں چھیڑنا نہیں وقت بہت ہو گیا سردی بھی بڑی ہے بھائی کہ سردی ویسے بھی بندے سے لے ہو جاندے لے آکھا میں انہوں نالا بابا جی نے 3 ٹکٹ چکر آئیاں چکر چلا گیا تے پیر افتخار الحسن شاہ زیدی فرماندے نے میں اٹھ کے بابا جی کو چلا گیا تے میں آکھا بابا جی بندے تُسی 2 ٹکٹاں 3 کیوں لئیاں مسکرا کے فرماندے نے میں نے پتا سی کہ بغیر ٹکٹا بھی آئی جاندہ ہے بغیر ٹکٹا بھی آئی جاندہ ہے رحمان صاحب کننا مزہ ہونا ہے جدو اسا قیامت نے سارے کٹو روڑا دے بیٹھے محفل آلے جنت والے انجی ٹولی بنا کے ٹورنا ہے نا تے جنت دے بوئے چھ کھلار کے فرشتہ پوچھنا ہو تُسی تے گناہ گار ہو جنت والے کدھر آ رہے ہو اسا صدیق والی اشارہ کر کے کہنا سی ہو نا تے صدیق نے محمد والی اشارہ کر کے کہنا قرآن کو لو پوچھ لے میں نا نال میں نا نالا والذین معہو قرآن نے ادھا تعارف کی کرایا وہ جڑا محمد دے نالے وہ جڑا محمد دے نالے والذین معہو وہ جڑا محمد دے نالے تے میں نے سچی دس جڑا ہوئی محمد دے نال انہوں کھنے رکنا ہے تو اسی سننی بڑے خوش وقتاں اسا کہنا اسی صدیق دے نالا تے انہوں کہنا میں محمد دے نالا اللہ تعالیٰ میری توڑی حاضری نے قبول فرمائے